السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم شاماں دا جے تے ڈیرے آ گئے جے سکولوں آ کے۔ ایدھر شہاب صاحب نے پانی ڈاہ رہیا کٹیاں نوں۔ تے چیک کرو، ٹائم دھاراں دا ہو گیا وے تے اپنیاں مجھاں ایدھر جیہڑے پٹھے پئے کھاندیاں نیں۔ ایدھر گھوڑی تے مجنوں وی جیہڑا نا، اوہ وی پٹھے پئے کھاندے نیں۔ چیک کرو، اودھر اپنے حویلی والے وی پٹھے کھان لگے نیں۔ تے جیہڑا نا ہن ٹائم دھاراں دا ہو گیا، ہن پہلاں کڈھنے آں دھاراں تے کم کرنے آں، فیر جیہڑا نا باقی کم کراں گے۔ ہاں بھئی، اودھر دھاراں کڈھن لگ گئے نیں طیب ہوری۔ تے جیہڑا نا باقی ایدھر چیک کرو، جیہڑے پہلاں ولاگ ویہندے نیں اوہناں نوں تے پتہ لگ گیا ہووے دا کہ جیہڑا نا اسی واہوا چر توں جیہڑا نا مجھاں نوں نرا کماد پئے پاؤندے ہاں۔ بہرحال جیہڑا نا اپنے پٹھے جیہڑے ہن نا اوہ ایہہ نکے سن۔ تے جیہڑا نا طیب ہوراں نا اج جیہڑا نا ہرے پٹھے اپنا شٹالا جیہڑا نا اوہ ساریاں مجھاں واسطے اج وڈھ کے لیاندا۔ چیک کرو، اگے کھرلیاں چ پٹھے پئے ہوندے نیں، جیویں نرا کماد تے پٹھا ہوندا اے۔ تے ہن جیہڑا نا چیک کرو، ہرے ہرے وچ پٹھے نیں نا، تے چیک کرو مکا کھڑن لگیاں نیں ہن ای۔ تے ایہہ جیہڑا نا کھرلیاں ایس ٹائم بھرچیاں ہوندیاں نیں۔ باقی اودھر شہاب صاحب جیہڑا نا اوہ پانی ڈاہن لگ گئے نیں۔ تے ہن جیہڑا نا دھاراں کڈھ گھتدیاں نیں، فیر دودھی صاحب نوں ددھ دینے آں، کم کرنے آں۔ باقی ایدھر چیک کرو، اج مجھاں جیہڑیاں نیں نا پوری خوشی خوشی جیہڑا نا اوہ پٹھے پیاں کھاندیاں نیں۔ ایدھر چیک کرو، حویلی والے وی ساریاں کٹیاں نکیاں نے وی چیک کرو مکا کھڑے نیں۔ ہاں بھائی، دھاراں شاراں نکل گئیاں نیں۔ ایدھر احمد صاحب جیہڑا نا ہن پٹھے پان لگ گئے نیں۔ لیا دو مگرے میں سٹ دینا۔ خیر ای اے، توں پا کے حساب دے دئی آ، میں سٹی آؤنا۔ لیا فیر میں پانا۔ چل یار لیا۔ ایڈے بھارے تے ہے نہیں، لیا میں چکنا۔ اچھا، مینوں بھارے چکانے نیں، آپوں ہولے ہولے چکن لگے۔ لیا اے تے بھارا اے، میں پا دینا۔ ویکھیا، جیہڑا بھارا اوہی مینوں چکانا۔ ٹھیک ہو گیا۔ کنا اگے پانا اے؟ لیا، ایہہ دو پھیرے اوہناں دے نیں۔ لو جی، اک مگرا رہ گیا۔ ہن ددھ ای آ گیا۔ لو بھئی، باہر چیک کرو۔ کالی چادر والا جیہڑا اوہ دودھی اے۔ ہن دودھی صاحب نوں جیہڑا نا پہلاں ددھ دے کے آؤنے آں۔ اچراں نوں اک مگرا رہ گیا، احمد صاحب جیہڑا نا آپ ای پا رہے۔ ہاں بھئی، دودھی صاحب نوں ددھ دے کھڑیا جے تے احمد صاحب نے اندر وی پٹھے پا کھڑے نیں تے جیہڑا نا باہر حویلی والیاں نوں وی پے گئے نیں۔ ہن جیہڑا نا آخری واری پٹھیاں دی کترنی اے جیہڑی صبح پینی اے، تے اوہ چل کے کترنے آں تے پانی شانی وی ڈیہہ گیا مجھاں نوں۔ ہن جیہڑا نا بس پٹھے کترنے نیں تے مجھاں اندر بنھن والا کم پے گیا۔ ہاں بھائی، طیب ہوری جیہڑا نا آخری واری پٹھیاں دی کترن لگ گئے نیں۔ باقی ایدھر چیک کرو اپنا شٹالا۔ واہوا ای ہو گیا ماشاءاللہ، چنگا ہوندا پیا۔ تے جیہڑا نا شٹالا وڈھ کے لیاندا اے، اوہ اگانہہ اپنی زمین اے، اوتھوں وڈھ کے لیاندا وے شٹالا۔ تے اوہ شٹالا جیہڑا نا مکدیاں نوں نا، فیر جیہڑا نا ایہہ والا وڈا ہو جائے تاں فیر ایتھوں وڈھ لاں کراں گے۔ تے باقی جیہڑا نا کماد دا منگایا، جیہڑے پہلاں دے ولاگ ویہندے نیں اوہناں نوں تے پتہ ای ہووے دا۔ تے اوہ اج کل کماد مجھاں نوں پا رہے آں، پٹھا اپنے کول تھوڑا ای رہ گیا، ہفتے کو دا تہانوں اوہ وی وکھانا کنا کو رہ گیا۔ ایہہ چیک کرو، پٹھا اپنے کول تھوڑا ای رہ گیا تے جیہڑا نا روز دے کوئی ست اٹھ پھیرے جیہڑا نا پٹھے دے کتری دے ہن۔ تے جیہڑا نا ایدوں پہلاں پٹھا کتری جاندا سی کوئی 12 کو پھیرے۔ کیونکہ جیہڑا نا کماد وچ کونی سی نا ہوندا، تد وا تے جیہڑا نا پٹھا چوکھا کتری جاندا سی۔ ہن کماد وچ لایا ہوندا نا، ہن پٹھا تھوڑا کتری جاندا اے۔ ادھر چیک کرو، مجنو باہر منہ کڈھ کے ویکھن لگیا۔ ہن جیہڑا نا نال اگوں جیہڑا نا پٹھے پچھاں کرنے آں تے نال پٹھے کترانے آں۔ ہاں بئی، پٹھے کتر کھڑے جے تے کماد مک گیا سی۔ ہن جیہڑا نا کماد لین چلے آں۔ او اتھوں، او سامنے کماد پیا۔ تے جیہڑا نا ہن کٹا کڈھنے آں حویلی چوں، تے جیہڑا نا ریڑھی نال جوڑنے آں، فیر چلنے آں کماد لین۔ آجا۔ ویکھ ہاں نسن لگا۔ چل باہر ہو کے۔ ہاں۔ چل۔ لو بھائی، کٹا جوڑ لیا جے، تے ہن جیہڑا ٹر پئے آں کماد لین۔ چل چل۔ آ جا، آ جا۔ ہاں بھائی، ریڑھی پرتا لئی اے کٹا کڈھ کے۔ ہن جیہڑا نا کماد لدن لگ گئے آں۔ میں وی لداں، میں سچے کٹا پھڑیا۔ اک گنا میرے واسطے کڈھ لو یار۔ کڈھنے آں، اسیں ویہلے آں۔ تے اک وی جو سوہنا جیہا ویکھ لو۔ لد گھتا، شابا شابا۔ لد گھتا کہ؟ میں آ کے کھچ دیاں۔ آئے۔ آپوں جا کے کھچ ہاں، مشورے دے۔ مشورے تے انج دیندا، میں کھچ چھڈنا۔ ایس پاسے ایہنے پیر اتے دھرے آ نی۔ ہاں بھائی، کماد لد گھتا، ہن کماد لد گھتا تے فیر چلنے آں کماد لے کے ڈیرے۔ ادھر سورج ڈب چلا۔ ہاں بھائی، ہن پٹھے کترنا شروع کر چھڈیا جے فیر، کیونکہ جیہڑا نا کماد مک گیا سی تے شٹالا جیہڑا نا اوہ ہے سی اتے، کماد لیا کے تے فیر کترنے ہن پٹھے۔ تے ہن جیہڑا نا کماد لیا کے تے فیر کترائی شروع ہو گئی اے۔ ادھر اپنیاں کٹیاں شٹیاں نوں فیر تھوڑے تھوڑے پٹھے پائے نیں تاکہ رج جان۔ فیر پائے ہن، فیر اوہناں کھا کھڑے نیں۔ مجھاں نے وی دھیان مارنے آ۔ چیک کرو ایہناں اگے وی، چیک کرو۔ اج کل جیہڑا نا پٹھے ہڑے ہن نا وچ، تے اج کھرلیاں چٹ کر گئیاں نیں۔ تے جیہڑا نا مجنو تے گھوڑی وی پٹھے پئے کھاندے نیں۔ کر دووے۔ ادھر حویلی والے وی سارے پٹھے پئے کھاندے نیں۔ تے باقی جیہڑا نا ہن پٹھے کتر کے تے مجھاں ساریاں بنھنیاں اندر، اندر بنھ کے فیر اگے کرنیاں چادراں۔ ہاں بھئی، نھیرا پے گیا جی، ادھر چیک کرو سارا۔ تے ہن جیہڑا نا مجھاں نوں بنھنے اندر، اندر بنھ کے فیر ایہناں اگے چادراں کرنیاں تاکہ ایہناں نوں ٹھنڈ نہ لگے۔ ہن مجھاں اندر بنھنے آں فٹافٹ۔ آ جا۔ چھڈ ہٹ کے۔ آ جا، آ جا۔ ہاں بھئی، مجھاں شجھاں اندر بنھ چھڑیاں نیں تے جیہڑا گھوڑی اگے وی چادر شادر لا چھڑی، سارے حویلی والے اگے وی چادراں لا چھڑیاں نیں۔ تے باقی جیہڑا نا اج ولاگ جیہڑا چھوٹا ہی بنیا، کیونکہ سکولوں آ کے جیہڑا نا ساری تہانوں روٹین وکھائی اپنی ڈیرے دی۔ تے باقی جیہڑا نا جنی کو وکھائیے اینی کو بڑی اے۔ تے چیک کرو، مجھاں شجھاں بنھ چھڑیاں نیں اندر تے ہن اسی ٹر چلے آں گھر۔ تے جیہڑا نا تے اج مجھاں نوں نا واہوا چیر توں بعد نا ہرے پٹھے پائے نیں۔ تے جیہڑا نا ہرے ہرے وچوں کھا گئے نیں، کھا گئیاں نیں مجھاں۔ ادھر چیک کرو، وچ ایہہ گنیاں دے تھوڑے تھوڑے رہ گئے نیں، وچ تھوڑے تھوڑے ہرے وی نیں۔ باقی چوکھے ہرے وچ کھا ہی گئیاں نیں تے باقی ٹھیک ہو گیا کم جیہڑا نا۔ اج مجھاں پوریاں خوش ہو کے تے ہرے پٹھے وی کھاندیاں ہن۔ باقی کم شم ہو گیا تے ایہہ سی اپنی اج دی روٹین۔ تے باقی ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔